المتعال شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له لا ند له ولا جد له ولا مثل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انسان نو زندگی دے اندر جو کچھ ملتا ہے اس دے اندر کچھ محنت اور کچھ کوشش انسان دی اپنی ہوتی ہے اور کچھ حصہ کسی دوسرے انسان دا بھی اس دی کامیابی اور سرخروئی دے اندر موجود ہوتا ہے بعض دفعہ خود انسان اتنا لائق فائق اتنا قابل اتنا ذہین اتنا سمجھدار نہیں ہوتا مگر جس گھر دے اندر پیدا ہوتا ہے گھر دے افراد دی اور خصوصاً والدین دی محنت تعلیم تربیت اور کوشش کا اثر ہوتا ہے کہ وہ آدمی اپنی زندگی دے اندر کامیاب اور کامران ثابت ہو یا بعض دفعہ اس دے استاد دی اتنی محنت ہوتی ہے اور اس دی تربیت ہوتی ہے
کہ وہ خود انسان اتنا قابل نہیں ہوتا مگر استاد دی محنت تربیت اس کو قابل بنا دیتی. اور بعض دفعہ اس کو زندگی دے اندر ایسا دوست سنگی یار ساتھی مل جاتا ہے جس دی مجلس دا جس دی صحبت دا یہ اثر ہوتا ہے کہ اس دی زندگی بدل جاتی ہے اور کامیاب زندگی بن جاتی. جس طرح افراد دی زندگی دے اندر دوسرا دا حصہ اور دوسرا دی کوشش شامل ہوندی ہے، اسی طرح قوم دی زندگی دے اندر بھی بعض دفعہ کسی قوم نو ایسا لیڈر مل جاتا ہے، ایسا سربراہ مل جاتا ہے، ایسا سردار اس قوم نو مل جاتا ہے کہ جیڑا کہ اس قوم نو ترقی دے اوج تک پہنچا دے. وہ خود قوم تو اتنی لائق تے قابل نہیں ہوندی، اس دے افراد بھی اتنے لائق قابل نہیں ہوندے مگر انہاں نو سربراہ قابل مل جاتا ہے، انہاں نو پیشوا تے لیڈر قابل مل جاتا ہے جیڑا کہ اس قوم دی زندگی سنوار دے. اس طرح دے واقعات اور مثالاں دنیا دے اندر ہزاراں موجود، اور سب تو بڑی مثال مسلمان قوم دی. مسلم قوم، مسلم امت، اللہ نے اس امت نو سربراہ، پیشوا، رہنما ایسا عطا فرمایا جس دے آمن نال اس قوم دی قسمت بدل گئی. اللہ تعالیٰ نے فرمایا نا کہ میں نے احسان کیتا ہے ایمان والا دے کہ انہوں دے اندر ایسا پیغمبر مبعوث کر دیتا ہے، ایسا رسول بھیجا ہے جڑا ہے تو انہاں دے وچوں انہاں دا فرد ہے، لیکن اس پیغمبر دیاں خوبیاں، اس دیاں قابلیتاں، اس دیاں لیاقتاں، اس دیاں صفتاں، اس دے کمال ایسے ہیں جو اس پیغمبر دے آمن نال اللہ نے اس قوم نو بھی رنگ لا دے. یتلو علیہم آیاتہ، اللہ دا پیغمبر انہاں دے سامنے اللہ دیاں ایتاں پڑھ پڑھ کے انہاں نو سنا رہے، ویزکیہم، انہاں نو صاف تے پاک کر رہے، ویعلمہم الکتاب والحکمہ، اور انہاں نو کتاب دی تعلیم دے رہے، دانائی تے حکمت سکھا رہے. انک انت العزیز، انہو یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. اگرچہ وہ قوم پہلے کھلی گمراہی اور کھلی جہالت دے اندر موجود ہے، لیکن اللہ دے پیغمبر نے آ کے انہوں دی قسمت بدل دیتی، انہوں دی زندگیاں بدل دیتی. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے اس امت نو، اس قوم نو ایسا پیشوا، ایسا رہنما، ایسا لیڈر عطا فرمائے کہ جس نے ایسی رہنمائی فرمائی ہے، ایسی تربیت کیتی ہے قوم دی، ایسی تعلیم دیتی ہے اس قوم نو، ایسے صراط مستقیم دے رہنمائی فرمائیے کہ جیڑی قوم پھر پیغمبر دی اس نے اتباع کیتی ہے، پیروی کیتی ہے، انہاں لوگاں دے تذکرے تے انہاں دیاں تعریفاں پھر اللہ نے قرآن پاک وچ بیان کی.
تو اس قوم دی یہ خوش نصیبی کہ اللہ تعالیٰ نے سانو بہت بڑا عظیم و شان پیغمبر عطا فرمایا، اور پھر اس پیغمبر دے واسطے نال، اس پیغمبر دے ذریعے نال اللہ نے اور بھی ایسے انعام کیتے جڑے انعام خاص اس امت دے اتے ہوئے، اس تو پہلے کسی امت دے اتے وہ انعام نہیں، وہ بھی بواسطہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگر حضرت محمد پاک تشریف نہ لے آندے تو وہ جڑے خاص انعام اللہ نے اس امت دے اتے کیتے وہ انعام کدی حاصل نہ ہو سکے۔ پیغمبر بھی تو اتنا عظیم ہے کہ اجے تک کوئی پیغمبر دنیا تے نہیں آیا، اللہ نے پہلے اس پیغمبر دے بارے دے اندر تمام پیغمبراں دیاں روحاں کولوں وعدہ لیا، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ تمام نبیوں دی شان کو معمولی شان تے نہیں، اللہ نے تمام نبیوں نو جمع کیتا، انہاں دی ارواح مقدسہ نو جمع فرمایا اور فرمایا میرے نبیو تساں یکے بعد دیگرے اپنے اپنے دور، اپنے اپنے وقت، اپنے اپنے زمانے دے اندر تساں دنیا تے جا کے اپنی قوم دے سامنے دین پیش کرنا ہے، شریعت پیش کرنی ہے، اللہ دی توحید بیان کرنی۔ اللہ نے تھانو جڑی کتاب دیونی ہے، جڑی حکمت تے دلائی سکھاونی ہے، وہ اپنی امت دے سامنے پیش کرنی ہے، مگر ایک چیز دا میں تھوڑے کو وعدہ لے۔ اللہ نے یہ وعدہ نہیں کیتا بھائی میں تھانو کتاب دیونی ہے، تساں اس کتاب نو صحیح معنی دے اندر پہنچاونا ہے امت دے اندر، اور دعوت پیش کرنی ہے، دین دی توحید بیان کرنی ہے۔ اے میرے نال وعدہ کرو جو تساں میری توحید دے اندر کوئی کمی نہ کرے سو، کوئی کسر نہ چھڑے سو، دعوت دیون دے اندر کوئی کسر نہ چھڑے سو۔ اے وعدہ نہیں کیتا اللہ نے فرمایا تھانو کتاب دے ساں، نبوت دے ساں، حکمت دے ساں، شریعت دے ساں، حکام دے ساں، ہدایت دے ساں، اور جا کے تساں اپنی قوم دے سامنے یہ تمام میرے پیغام تے حکام پیش کرنے، مگر جیڑی چیز دا میں وعدہ پہ گھننا وہ وعدہ یہ ہے کہ اگر تواڈے دور دے اندر او میرا شان والا پیغمبر آخری رسول آ جاوے تو پھر تساں کے کرنا ہے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، میرے نبی نے نال ایمان بھی گھننا وڑے تے اس دی نصرت تے مدد بھی کرنا۔ اتنا اہم وعدہ، کیونکہ اللہ نو تو پتہ ہے کہ دین نو اگر کامیابی تے غلبہ ملنا ہے تو محمد الرسول اللہ دے تو فیل ملنا ہے، دین اگر کمال درجے نو پہنچنا ہے اور اپنے مکمل تکمیل تک پہنچنا ہے تو محمد الرسول اللہ دی زندگی دے اندر پہنچنا ہے۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دے اتے ایمان رکھن نال اور رکھن دے بارے دے اندر تے نبی پاک دی نصرت کرن دے بارے دے اندر اللہ نے تمام نبیوں کو وعدہ قال اقررتم واخذتم على ذلكم اسری، کیا تساں اے اقرار کریں ہو میرے نال وعدہ کر دے ہو پکا جو اگر تواڈے دور دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگرچہ اس آیت دے وچ محمد پاک دا نام کوئی نہیں، اللہ نے فرمایا ثم جاءکم رسول، تے رسول دے لام دے اتے جڑے دو پیش ہیں نا، اس نو عربی اصطلاح دے اندر آدن تنوین، جتھے تنوین آ جاوے اے تنوین عظمت تے تعظیم دی طرف اشارہ کریں دیئے۔ اللہ نے فرمایا ثم جاءکم رسول، میرا تعظیم والا تے شان والا تے عظمت والا تے مرتبے تے مقام والا آخر الزمان رسول آ جاوے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، تسا ضرور بضرور اس تے ایمان بھی گھننا بنائے تے مدد بھی کرے۔ تو اس آیت دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان تے عزت تے مقام دا کیسا اعلان اللہ نے فرما دیتا۔ تو بہرحال اس امت دی اے خوش نصیبی تھی، خوش قسمتی ہے کہ ایسا پیغمبر اللہ نے عطا فرمایا ہے، تے پھر پیغمبر بھی شان والا ملیا تے اس پیغمبر دے صدقے نال اللہ نے اور چیزاں بھی بڑیاں شان والیاں عطا فرمایا۔ پیغمبر دے بارے فرمایا لقد جاءکم رسول
من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ او لوگو مینو اپنی ذات دی قسم نے جاءکم رسول من انفسکم، جڑا رسول میں تواڈے اندر بھیجیا ہے تا تواڈے وچوں ہے تا من انفسکم تواڈے وچوں رسول ہے، تواڈیا بشر انسان ہے، میں اللہ پاک نے تواڈے خاندان وچوں تواڈی برادری وچوں رسول چن کے بھیجا ہے۔ لقد جاءکم رسول من انفسکم، مگر اس پیغمبر تے اس رسول دی شان کتنی اعلی ہے، عزیز علیہ ما عنتم، اگر تواڈے اوتے کوئی تکلیف آوے یا کوئی چیز تانوں نقصان پہنچاوے تے میرے پیغمبر نو تہاڈا نقصان کدی برداشت گوارا نہیں ہوندا۔ ہمدردی اتنی ہے، رحمت اتنی ہے، محبت اتنی ہے، شفقت اتنی ہے۔ عزیز علیہ ما عنتم، تھوڑی تکلیف، تھوڑی پریشانی، تھوڑا دکھ، تھوڑا نقصان میرا محمد سونا برداشت نہیں کر سکتا۔ یہ وجہ ہے جو اللہ دے پاک پیغمبر تبلیغ کر دے ہیں، اللہ دی توحید بیان کر دے ہیں، اور جواب دے اندر مقابلے چ لوگ گالی کر دے ہیں، ساحر آ دے ہیں، شاعر آ دے ہیں، دیوانہ آکھ دے ہیں، مجنون آ دے ہیں، اور پتھر بھی مار دے، مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم کدی بھی بد زن ہو کے تے انہوں نے تبلیغ کرنا چھوڑیا نہیں۔ رات دن ہر گھر دے اندر جا کے ہر فرد دے پاس جا کے اللہ دی توحید دا مسئلہ بیان فرمایا ہے، خلوت دے اندر، جلوت دے اندر، ہر موقع تے جتھے موقع سمجھے ہے اللہ دی توحید بیان کیتی ہے۔ تے جلے لوگ اللہ دے پاک پیغمبر دی گل نو رد کر دے نا تے تسلیم نن کریں دے تے کانڈ دے کے پچھا وال کے لگے وندے ہیں تے نبی پاک پچھوں رو کے تے انہاں دے بارے ہدایت دی دعا کر رہے ہیں۔ محبت اتنی، ہمدردی اتنی۔ اللہ نے فرمایا اللہ کا باخع النفس کا علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تانوں اپنی قوم دا دکھ تے غم رات دن پریشان کیتی جاندا ہے، نہ رات نو تانوں آرام آندا ہے نہ دن نو آرام آندا ہے۔ دن نو تبلیغ کر رہے ہوندے ہو، اللہ دی توحید دا مسئلہ لوگاں نو بیان کر رہے ہوندے ہو، بازاراں دے اندر جا کے، کوچاں تے گلیاں دے اندر جا کے، ہر محفل تے مجلس دے اندر جا کے اللہ پاک دی توحید لوگاں نو بیان کر دیو میرا سونا، تے رات نو اللہ دی عبادت دے اندر گزار دیندے ہو، کدی رکوع دے اندر تے کدی سجدہ دے اندر، تے جلے نماز کولوں فارغ ہوندا میرا سونا پیغمبر ود بڑی عاجزی نال تے بڑے خشوع و خضوع نال رو رو کے اللہ کولوں اپنی امت دی ہدایت واسطے دعا کر دے۔ اتنی محنت میرا پیغمبر جتنی محنت تساں کر رہے ہو تے دل دے اندر غم تے دکھ تانوں کھا دی جاندا ہے اپنی امت دا، لعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ تے جڑے او لوگ تہاڈی گل دے اوتے توجہ بھی نہیں کریں دے، منہ دوجے پاسے پھیر کے کنڈ دے کے لگے جاندے تے میرا پیغمبر تو انہاں دے پیچھے رو رہے ہوندا ہے۔ میرا سونا اتنا غم اپنی امت دا نہ کیتا کر کہ نہیں غم کردیاں اپنی جان بھی دو، اپنی جان بھی نقصان چ نہ پا بوے۔ لعلک باخع نفسک علی آثارہم، جلے او جا رہے ہو دل تے انہاں دیاں کن دے پیچھے ویکھ کے انہاں دے قدماں دے نشاناں نو ویکھ میرا پیغمبر تو افسوس کر رہے ہوندے ہیں تے غمگین ہو رہے ہوندے ہیں۔ میرا پیغمبر اتنا افسوس نہ کیتا کر، ہدایت تیرے اختیار دے اندر نہیں، ہدایت میرے اختیار وچ۔ ہدایت کہندے اختیار وچ، اگر پیغمبر دے اختیار وچ ہدایت ہوئے تو اللہ دا نبی اپنی امت دے ایک فرد نو بھی ہدایت تو خالی نہ رہن دے۔ ہے یہ گل جان
اتنی شفقت، اتنی رحمت، اتنی ہمدردی، اتنی خیر خائی، تے پھر کیویں ہویا جو اللہ دا نبی اختیار بھی رکھیا اپنی پوری امت نو ہدایت دیون دا، راہ راست دے اتے لاون دا، جنت وچ پہنچاون دا، تے پھر آپ ادھی امت نو چھوڑ دے نا بھئی جاوے پئی جہنم دے اندر گمراہ ہوے پئی، نہ اے ہو ہی نہیں سکدا، مگر اللہ پاک نے اٹل فیصلہ کر دیتا ہے، نبی پاک نو بھی اعلان کر کے سنا دیتا ہے، انک لا تہدی من احببتا، میرا پیغمبر انج نہیں ہونا جو جس نو تو چاہندا جاویں اس نو ہدایت ملدی جاوے، بھاویں او خود ہدایت دا متلاشی ہووے یا نہ ہووے، خود اس نو ہدایت دی ضرورت ہووے یا نہ ہووے، تو چاہندا جاویں تے ہدایت ملدی جاوے، میرا سونا تیری چاہتا ہر امت دے فرد بارے، مگر میں اللہ جو انج نہ چاہندا، میں آدھا میں اس نو ہدایت دیونی ہے جڑا ہدایت دا طلبگار ہوئے، ہدایت دا خواہش مند ہوئے، ہدایت دی طرف رجوع کرنے والا ہوئے، جڑا کم از کم حق دا متلاشی تا ہوئے نا، دل دے اندر خواہش تا رکھ دا ہوئے مینو حق دا راہ مل جاوے، مینو حق بات مل جاوے، سچا دین مل جاوے، اس تلاش دے اندر جڑا بندہ نکل پاوے، دل دے وچوں ضد کڈ چھوڑے تے حق دی تلاش وچ نکلے، میں اس نو ضرور ہدایت دیتے چاہنا۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریبی رشتہ دار، خونی رشتہ جنہاں نال آئی، کئی ایسے ہن جڑے ہدایت تو ساری زندگی محروم ہے، نبی دے چاچے ہدایت تو محروم رہن یا نہیں رہن نا، مشہور گلاں سن دے رہندے، ابو لہب تے ابو جہل ابو طالب ہدایت کو محروم رہ گئے، او کیوں رہ گئے؟ انہاں دے دل دے اندر حق دی طلب نہیں، حق دی تلاش نہیں۔ نبی پاک نے کوشش کیتی، محنت فرمائی، پورا ٹل لایا، مگر اللہ نے فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء، لیکن ہدایت اس نو ملنی ہے جس دے بارے اللہ چاہسی۔ تو بہرحال نبی علیہ الصلوۃ والسلام نے بڑی محبت نال، ہمدردی نال، خیر خائی نال امت دی تعلیم بھی فرمائی، امت تک اللہ دا دین پہنچایا، تے نبی پاک دی اسے صفت نو اللہ نے بیان کیتا ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ عام لوگاں واسطے، پوری امت دے واسطے اللہ دا پیغمبر بڑا خیر خواہ تے بڑا ہمدرد ہے، تے اللہ دا نبی چاہندا ہے جو میری امت دے کسے فرد نو کوئی نقصان نہ پہنچے، کوئی اس دے اتے ایسی مشقت والی چیز نہ ہوئے، تے خاص طور تے ایمان والا دے بارے فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، تے ایمان والا واسطے رؤوف رحیم، بڑے شفیق، بڑے مہربان ایمان والا واسطے۔ دوسرے مقام تے اللہ پاک نے نبی سونے دے بارے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اے میرے پیغمبر اساں تانوں تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجے۔ رحمت بھی ہے، رؤوف بھی ہے، رحیم بھی ہے، شاہد بھی ہے، مبشر بھی ہے، نذیر بھی ہے، داعی اللہ بھی ہے، اور سراج منیر بھی ہے۔ اللہ نے کئی صفتاں نبی سونے دیاں بیان کیتیاں، اور یہ کمال تے یہ خوبیاں محمد پاک صلی اللہ علیہ وسلم دیاں کہ جنہ دی وجہ تو اللہ نے ایسیاں چیزاں امت نو عطا کیتیاں کہ جڑیاں پہلی کسی امت نو نہیں نصیب۔ وہ دساں کیڑیاں چیزاں؟ سب تو پہلی چیز ہے جو اللہ نے اس امت نو قرآن دیتا ہے، اچھی آواز نہ لاکو سبحان اللہ۔ اللہ نے اس امت نو کیا دیتا ہے؟ قرآن پاک دیتا ہے۔ قرآن جیسی کتاب اللہ نے عطا فرمائی ہے، تے قرآن پاک دے بارے چ اللہ فرماندا ہے اے او کتاب قرآن جڑا میں اللہ نے عرش تے لوح محفوظ دے اندر رکھیا ہویا ہا، ازل تو یہ نہیں جو نبی پاک آئین تا وہ اسے ٹائم آون لگ گیا قرآن پاک دا نزول، نہ
اول تو اللہ نے تیار کر کے قرآن پاک لکھ کے لوح محفوظ دے وچ نبی سونے دی آمد دی انتظار وچ رہ گیا اللہ جو میرا محمد سونا آسی تو میں نبی پاک تے قرآن نازل کرے سا نبی تا آندے رہے بڑیاں شانہ آلے کلیم اللہ آیا روح اللہ آیا ہاں جی اسماعیل ذبیح اللہ آئے او بڑی شان والے پیغمبر آئے مگر قرآن لوح محفوظ جمع رہا نبی پاک آندے گئے تے قرآن دا نزول شروع ہو تے قرآن پاک کیسی کہتا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ کریم فرماتا میرا سونا پیغمبر اے قرآن جڑا ساتھ تے نازل کیتا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ پہلی چیز ہے جو قرآن شفا والی کتاب ہے بیمارانو مریضانو شفا دیون والی کتاب قرآن پاک ہے تے قرآن کیڑیاں بیماریاں دی شفا ہے قرآن انہاں بیماریاں دی شفا ہے جڑیاں بیماریاں روح نو لگ جاندیاں تے جڑی بیماری روح نو لگ ونجے او تباہ تے برباد کر دیندی ہے جویں جسم والی بیماری جسم نو تباہ کر دیندی ہے اسی طرح روح نو لگن والی بیماری روح نو تباہ تے برباد کر دیندی ہے روحانیت ختم ہو جاندی ہے روح بندے دا مر جاندا ہے تے جڑے بندے دا روح مر جاوے سمجھو دی انسانیت ختم ہو گئی اس دی دنیا بھی تباہ ہو گئی تے آخرت بھی تباہ ہو گئی اس وقت اللہ پاک نے قرآن پاک نو ایسی رحمت والی کتاب بنا کے بھیجے ہے ایسی برکت والی کتاب بھیجے ہے جو جس دے بارے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ شفا ہر کدے واسطے تے رحمت ایمان والا واسطے شفا تا قرآن پاک ہر کسے واسطے بندا ہے کافراں واسطے بھی شفا ہے مگر شرط ہے جو کافر علاج کراون واسطے تاوے نہ قرآن پاک کولوں قرآن والا نسخہ استعمال تا کرے نا جی اگر وہ نسخہ بھی نہ استعمال کرے قرآن پاک والا قرآن پاک دے قریب بھی نہ آوے قرآن دی طرف رجوع بھی نہ کرے ود کیویں اس نو شفا ملے شفا تا مریض نو ملدی ہے جو پہلے چل کے حکیم کولوں آوے وت حکیم دا مشورہ قبول کرے وت حکیم دی دتی ہوئی دوائی تے او پوری تے نسخہ استعمال کرے تا شفا دی امید کیتی جا سکتی ہے اللہ پاک فرماتا میرا سونا محمد پاک جویں میں کائنات دے واسطے رحمت والا خدا میں اپنی تیری امت دے واسطے تینوں بھی رحمت بنایا تے تیرے تے نازل ہون والی کتاب نو رحمت بھی بنایا تے شفا بھی بنایا کیوں جو رحمت ملنی ہے اسے بندے نو جس نو قرآن دے ذریعے شفا پہلے نصیب ہونی ہے بیمار بندے نو دل دے روگی نو روح دے بیمار نو جس دے دل دے اندر شرک والی بیماری ہے کفر والی بیماری ہے نفاق والی بیماری ہے بغض والی بیماری ہے غداوت والی بیماری ہے اسلام دے نال دشمنی والی بیماری پیغمبر دی بے ادبی والی بیماری ہے جڑیاں بیماریاں لگ گئیاں اس نو قرآن پاک کو شفا نہیں ملنی تے نہ اس نو رحمت ملنی ہے رحمت تا ملنی ہے جو پہلے قرآن دے ذریعے شفا حاصل کرے سی تے قرآن دے ذریعے شفا تا ملنی ہے جو قرآن دے قریب آون دی کوشش کرے سی پیاسا بندہ کھو دے قریب ویسی وت ڈول سٹے سی وت پانی چھکے سی منہ نال لے سی تاں پیاس بجھ نا جیڑا پیاسا ہوئے نہر دے قریب نہ جاوے دریا واندا پہ ہے نہر واندی پئی ہے تالاب پانی دا صاف ستھرا موجود ہے یا کھو پانی دا موجود ہے مگر اس دے قریب نہیں جاندا پیاس تو مر تا سکدا ہے مگر پانی اس دی پیاس نہیں بجھا سکتا قرآن پاک دی مثال ہے قرآن نو اللہ نے کوثر قرار دیتا انا اعطینا کل کوثر فصل لربک ونہر ان شانئک هو الابتر میرا سونا میں تیرے اتے بڑا انعام فرمایا ہے تیرے اتے بڑا احسان کیتا جو تینوں کوثر عطا کیتا ہے تے اس کوثر دے لفظ دے اندر دو کوثر علماء مفسرین نے بیان کیتے ہیں ایک دنیا دا کوثر تے ایک آخرت دا کوثر دنیا دا کوثر قرآن ہے تے آخرت دا کوثر وہ حوض کوثر ہے انا اعطیناک الکوثر
تے جڑا اس کوثر دے قریب ہی نہ آوے اس دی پیاس بجھنی، اس تا پیاسا مرنا ہے، اس تا گمراہی دی دلدل دے اندر پھنس کے مرنا ہے، تے اس نے تباہ تے برباد ہو کے مرنا ہے۔ اس واسطے پہلے قرآن اس کوثر دے قریب آ، پھر اس دے نسخے نو استعمال کر، تے وت جے اگر شفا نہ ہوئے وت تو نسخے دا گلہ کر سکدا ہے یا حکیم دا گلہ کر سکدا ہے، جو حکیم کو بھی گیا بیماری بھی تشخیص بھی کرائیے، نسخہ بھی استعمال کیتا ہے، فائدہ کوئی نہ ہویا۔ اللہ پاک فرماندا ہے حکیم ہوا میں خدا، تے نسخہ اتارن والا ہوا میں خدا، تے پھر اگے دیوا محمد سونے نو جو میرا سونا ہے میرے دتے ہوئے نسخے نو ونڈیا تے تقسیم کیتیا، جیڑا بھی تیرے کول نسخہ گھنن واسطے آندا جاوے اس نو نسخہ پلائیا تے اس نو شفا دتیا، تے جیڑا نہ آوے تو پھر خدا دتے تا گلا کوئی تا اللہ نے فرمایا نا تے قرآن ایسی کتاب ہے جو ذل بہ کثیرا و یہدی بہ کثیرا، بہت سارے انو قرآن کو ہدایت مل دیے تے بہت سارے انو قرآن پاک کو گمراہی بھی مل دیے۔ ہدایت اس نو مل دیے جڑا طلبگار بن کے آندا ہے، جڑا محتاج بن کے آندا ہے، جڑا نیاز مند بن کے آندا ہے، جڑا عاجزی نال آندا ہے، جڑا سمجھن واسطے آندا ہے قرآن نو، جڑا سینے نال لاون واسطے آندا ہے، اس نو تے ہدایت مل دیے، شفا مل دیے، تے جڑا قرآن دیاں غلطیاں کڈھن واسطے آوے اس نو کدی شفا۔ کہ ایسے لوگ بھی ہیں جڑے قرآن اس واسطے پڑھ دیں جو قرآن وچوں غلطیاں کڈھا، نعوذ باللہ معاذ اللہ استغفر۔ ہاں جی اللہ نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ دل دئی آیت بندہ پڑھدا ہی پڑھدا رہے، ایسی تازگی ملدی ہے دل دے اندر، ایسا سرور آندا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ میرا سونا شفا والی کتاب قرآن پاک بھی موجود ہوئے تے رحمت والی کتاب بھی موجود ہوئے، تے جڑی کتاب دے بارے اللہ نے فرمایا کتاب عزیز لا یاتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ تنزیل من حکیم حمید۔ ایسی کتاب ہے لا یاتی الباطل من بین یدیہ ولا من خلفہ، باطل تے اس دے قریب آ بھی نہیں سکتا، نہ اگے بھٹک سکتا ہے نہ پیچھے آ سکتا ہے۔ قرآن پاک دے باطل تے گمراہی قرآن دے قریب نہیں آ سکتی۔ مطلب ہے کوئی بندہ بھی قرآن دے مقابلے چاہے تے اپنے موقف نو قرآن دے مقابلے ثابت کرنا چاہے، اللہ پاک فرماندا ہے ہوے گمراہ تے مشرک قرآن دے مقابلے چاہ کے کدی وہ ٹھہر نہیں سکتا۔ لا یاتی الباطل من بین یدیہ ولا من خلفی، کیوں؟ تنزیل من حکیم حمید۔ یہ قرآن کسی انسان دا بنایا ہویا لکھے ہویا نہیں، یہ اتارے ہویا اس ذات جا جڑی حکیم بھی ہے تے حمید بھی ہے۔ اللہ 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 نے فرمایا لا یزید الظالمین الا خسارا۔ اتنی کمال والی کتاب قرآن پاک دے ہو دیاں وت بھی ظالمانو کوئی نقصان کولوں تے خسارے کولوں نہیں بچا سکدا۔ تے ظالم کون ہیں؟ جڑے قرآن پاک دے قریب نہیں آندے، جڑے قرآن دی طرف توجہ نہیں کریں دے، قرآن پاک نو سمجھن دی کوشش نہیں کریں، تے او بھی ظالم ہیں جڑے قرآن پڑھی دا پہ ہوئے تے شور پا لیں، تے او بھی ظالم ہیں جڑا قرآن پڑھی دا پہ ہوئے تے کانڈ دے کے پیچھا مڑ کے لگے جا، او بھی ظالم۔ لا یزید الظالمین الا خسارا، ظالم کدی خسارے تو نہیں بچ سکتا۔ بہرحال اللہ پاک نے انعام فرمایا اس امت دے اوتے، تے کیویں انعام کیتا؟ محمد پاک دے واسطے نال، محمد الرسول اللہ دے توفیل نال اے قرآن والا انعام آیا، تے قرآن پاک جلے آیا تے پھر اللہ نے ہور ڈبل انعام فرما دیتا۔ قرآن آیا، محمد پاک آئے، تے پھر جلے قرآن آیا پھر اللہ پاک نے قرآن دی وجہ تو رمضان عطا فرما دیتا۔
قرآن آیا تو اللہ نے رمضان عطا فرما دیتا تے اسے واسطے فرمایا میرے سونے محمد شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان. اس مہینے رمضان دے اندر چونکہ اساں قرآن پاک نازل فرمایا اس واسطے اس مہینے رمضان دی شان اساں سارے سال دے مہینہ کولو اللہ تے بلند فرما دیتی تے وقت قرآن جس رات دے وچ اساں نازل کیتا اس رات دی شان ماہ رمضان دیاں ساریاں راتاں کولوں بلند فرما دیتی تے فرمایا انا انزلنا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. اے میرے سونے پیغمبر اساں اس قرآن پاک نو لیلۃ القدر دے اندر نازل کیتا ہے. کیڑی رات دے وچ انا انزلنا فی لیلۃ القدر. لیل دا معنی رات تے قدر دا معنی شان والی. لیلۃ القدر اللہ نے اس رات دا نام ہی لیلۃ القدر رکھ دیتا شان والی رات. کیوں شان والی رات بنی؟ جو اللہ نے اس رات دے اندر قرآن پاک نازل کیتا تے پھر اگے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر. اے رات کتنی اعلی ہے، کتنی شان والی ہے، کتنی بلند ہے. لیلۃ القدر خیر من الف شہر. 1000 مہینے کولوں اے ایک رات اعلیٰ تے بہتر ہے. 1000 مہینے تے جتھے مہینے دا لفظ آندا ہے نا اتنے صرف رات ہی نہیں ہوندیاں دن بھی شامل. ٹھیک ہے، دن تے رات مل کے مہینہ بنتا ہے. تے کتنے مہینے؟ 1000 مہینے. تے 1000 مہینے دے سال بناؤ کتنے بنے؟ 83 سال تے 4 مہینے. کتنے؟ 83 سال 4 مہینے. پوری عمر ایک بندے دی. 83 سال دے وچ بندہ بڈھا یپھڑ ہو جائے. 83 سال اٹھنا باونا محال ہو جاندہ ہے 83 سال عمر والے آدمی دا. تو اللہ نے فرمایا اس رات دی شان 83 سال کولو بھی زیادہ ہے. کیا مطلب؟ 83 سال ایک پاسے ہوئے تے اے رات ایک پاسے ہوئے. اس دی شان، اس دی قدر، اس دی قیمت زیادہ ہے. تے وقت اس لئے قیمت اس دی واضح تھی دیئے جلے ایک بندہ 83 سال عمر دے وچ عبادت کیتی کھلوتا ہوئے بچپن تو چاہ کے آخر عمر تک پورے دے پورے 83 سال عبادت اچ گزاری کھلوتا ہے. تے دوجا اس دے مقابلے ایک بندہ اس ایک رات اچ عبادت کیتی کھلوتا ہے. اس رات دی عبادت والے دی عبادت خیر من الف شہر. خیر، اے خیر دا لفظ جڑا ہے نا یہ بھی بہت بڑا لفظ، بہت بڑا لفظ ہے. اللہ نے فرمایا قل هل انبئکم بخیر من ذالکم. پیچھے اللہ نے مال دا ذکر کیتا ہے، دولت دا ذکر کیتا ہے، سونا چاندی سواریاں مال مویشی ذکر کر کے تے اگلی آیت فرمایا یہ جڑیاں چیزاں میں بیان کیتیاں انہاں چیزاں کولوں بہتر چیز تے خیر چیز نہ دساں میں تھانوں؟ او انسانو، او میرے بندے ہو، یہ ساریاں چیزاں تھوڑے سامنے مال تے دولت تے دنیا دی چہل پہل تے انہاں ساریاں چیزاں کولوں حل انبئکم بخیر من ذالکم. انہاں ساریاں چیزاں کولوں خیر چیز میں تھانوں نہ دساں. وہ کیڑی ہے؟ جنات تجری من. لفظ خیر دا تے خیر دے اندر آندی کیڑی چیز پئی ہے؟ جنت پئی آندی. تا خیر دا لفظ اتنا بڑا ہے تے اللہ نے اتھے بھی فرمایا لیلۃ القدر خیر من الف شہر. 1000 مہینے کولوں بھی ایک رات خیر ہے، بہت بہتر ہے. اللہ اللہ. تے جیڑی رات آوے لیلۃ القدر والی اللہ کریم فرماندا ہے وت اس رات دے اندر میں اہتمام بھی بڑا کرنا، انتظام بھی بڑا کرنا. اس رات دے اندر چہل پہل بھی بڑی ہوندی ہے. کیسی چہل پہل؟ فرمایا تنزل الملائکۃ والروح فیہا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ
کل امر سلام تنزل الملائکۃ والروح۔ اس رات دے اندر پہلی گل تے یہ دسی جو 1000 مہینے کولوں یہ رات اعلیٰ تے افضل ہے، تے دوجی گل یہ دسی تنزل الملائکۃ والروح، اس رات دے اندر آسماناں دے فرشتے اللہ زمین تے اتار دیندا ہے۔ او فرشتے جڑے پورے سال زمین تے نہیں آئے ہوندے، اس رات دے اندر اللہ پاک انہاں فرشتاں نوں بھی زمین دے اندر اتار دیندا ہے۔ تنزل الملائکۃ والروح، تے صرف فرشتے نہیں بلکہ جبریل امین فرشتاں دا سردار بھی اللہ زمین تے بھیج دیندا ہے۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر، تے تیرے رب دا حکم لے کے کہ مختلف قسم دے امور تے معاملات دے بارے دے اندر حکم لے کے تے فیصلے لے کے فرشتے نازل ہوندے نے، تے جبریل بھی نال ہوندا ہے، لوگاں دے رزق دے فیصلے لے کے آندے نے، عزت تے ذلت دے فیصلے لے کے آندے نے، کامیابی تے ناکامی دے فیصلے لے کے آندے نے۔ اللہ پاک فرماندا ہے لوگاں دیاں زندگیاں دے فیصلے فرشتے لے کے آندے نے۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ پہلی چیز لیلۃ القدر خیر من الف شہر، دوسری چیز تنزل الملائکۃ والروح، تیسری چیز اللہ پاک فرماتا بإذن ربہم من کل امر، ہر طرح دے فیصلے اللہ پاک کر دیندا اس رات دے اندر۔ تے چوتھی چیز فرمائی سلام ہی حتی مطلع الفجر، اس رات دے اندر رحمتاں تے سلامتیاں نازل ہوندیاں، ساری رات اللہ دی طرفوں سلام آندے رہندے نے، اللہ دی طرفوں برکتاں نازل ہوندیاں رہندیاں، کتنے تائیں نازل ہوندیاں ہیں حتی مطلع الفجر، جتنے تائیں طلوع فجر نہیں ہوندی ساری رات اللہ دیاں رحمتاں تے سلامتیاں نازل کو معمولی رات ہے تے اللہ پاک نے کیسی سوکھی سوکھی اس امت نو عطا فرمائی، تے اے کیوں ملی ہے؟ اے محمد پاک دے طفیل ملی ہے، کیوں جو قرآن نبی پاک دے تے نازل ہویا ہے، تے اے رات قرآن دے صدقے ملی ہے، قرآن پاک دے نزول دی شان تے عظمت اللہ نے ظاہر کیتی ہے۔ اس واسطے دوستو میں ابتدا تمہید دے اندر گزارش کی تھی جو بعض چیزاں انسان نو مل دیاں او آپ کا اتنا لائق نہیں ہوندا، اس قابل نہیں ہوندا جو او چیز حاصل کرے، کسی دے واسطے نال اللہ وہ انعام اس تے کر دیندا ہے۔ تے اسی طرح کئی قوماں اتنیاں لائق تے فائق نہیں ہوندیاں، مگر سربراہ تے سردار ایسا ملدا ہے اس قوم نو کہ جس دے ذریعے اس قوم نو اس دی عزت نو تے اس دی شان نو چار چاند لگ جاندے نے، او لیڈر تے سربراہ اتنا قابل ہوندا ہے، تے اللہ نے اس امت نو بھی لیڈر اتنی شان والا تھا جو محمد سونا آیا تے محمد پاک دے ذریعے نال سانو قرآن بھی ملیا، دین اسلام ملیا، تا اللہ نے قرآن دتا، تا اللہ نے شریعت عطا فرمائی، تا اللہ نے قبلہ عطا فرمایا، تا اللہ نے صحابہ عطا فرمایا، تا اللہ نے جو کچھ بھی عطا فرمایا ہے وہ اعلیٰ عطا فرمایا ہے، تے کیوں عطا کیتا ہے جو اساں امت ہاں محمد سونے دی صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال۔ اس تو پہلے تک کھلی گمراہی، جہالت دا دور، اور جہالت دے دور دے اندر تاریخ دیاں کتاباں دے اندر یہ واقعات موجود ہیں جو تھوڑا جتنا معاملہ بندا تے لڑائیاں شروع ہو جاندیاں تے 100 سال تک قبیلے لڑدے رہندے ہیں۔ ایک چھوٹی جہی گل دے اتوں جو اس خوہ دے اتے دو قبیلاں دے اٹھ آ گئے، ایک آدھا میں پہلے پلاونے اپنے اٹھ، دوجا آدھا میں پہلے پلاونے، لڑائی شروع ہو گئی، ایک بندہ قتل ہو گیا، وجلے ایک قبیلے دا قتل ہو گیا، قتلاں دا سلسلہ شروع ہو گیا،
انہاں دے بندے قتل کیتے، انہاں دے بندے قتل کیتے، صدیاں تائیں دشمنیاں چل دیاں، مکا نہیں کوئی سکدا، سلو کوئی نہیں کروا سکدا، زندہ بچیاں نو دفن کیتا جاندا ہا، عورتاں نو لونڈیاں غلام کیا، عورتاں نو سب تو حقیر مخلوق سمجھا جاندا ہا۔ جاہلیت دے دور دے اندر محمد سونا آیا تے او آپس دے اندر لڑن والے قبیلے جنہاں دیاں صدیاں تو دشمنیاں آندیاں پیاں، محمد سونے دے آمن نال بھائی بھائی بن گئے۔ اللہ نے عورت نو کیسی عزت بخش دیتی، ایسی عزت بخشی جو نبی سونے نے فرمایا اللہ نے جنت والیاں ماواں دے قدماں وچ رکھ چھوڑی، ایسی عزت عورت نو عطا فرما دی۔ بیوی دے حقوق بیان کیتے، اے ساریاں اے عزتاں تے کامیابیاں تے اے انسانیت دے سارے اے کمال اللہ نے محمد سونے دے واسطے انہاں لوگاں نو عطا فرمائے، اساں امت نو عطا فرمائے۔ اس واسطے دوستو سب تو پہلے تاں نبی پاک دے احسان دی قدر ہونی چاہیے، اور اس دی قدر دا صرف یہ معنی نہیں جو 12 ربیع الاول نو میلاد منا کے تے اساں فارغ تھی وجہ تے سارا سال نبی دی شریعت دیا نعوذ باللہ دھجیاں اڑائی رکھاں، نبی دی سنت دی توہین کیتی رکھاں، نبی دے دین نو کنڈ پیچھے سٹی رکھاں، نبی دیاں سنتاں نو جو ہے کنڈ پیچھے سٹ دیواں، اے قدر نہیں نبی پاک دی، بلکہ نبی سونے دی قدر اے ہونی ہے جو جیڑا طریقہ اللہ دا رسول اساں نو سکھا گیا ہے اساں اس طریقے دے مطابق زندگی گزار کے دیکھنا۔ کہ ارادہ ہے یہ نہ ارادہ تو کرو یار، پہلے ایو مسئلہ سن دے پے ہو، جلے بندہ رجوع کردا ہے اللہ اپنی رحمت دے سینے نال جفیاں پا کے بندے نو اپنے قریب کر لیندا ہے، تے جڑا رجوع بھی نہ کرے تے سب تو پہلا رجوع ارادہ ہوندا ہے، جلے حکم دا ارادہ کرے سو انشاءاللہ اس دا رجوع ہو گیا، اس دی طلب آ گئی، اس دا رجحان آ گیا، پھر اگے اللہ جانے تے اللہ دا بندہ جانے۔ اللہ عمل دی توفیق دے۔ ثم قال سبيلك أقطعت الخير